الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله الطيبين الطاهرين المهديين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمة للعالمين. یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے، یہ ناز انداز ہمارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے آقا تمہارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے آقا تمہارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے ملتی نہ اگر بھی حضور آپ کے در سے ملتی نہ اگر بھی حضور آپ کے در سے، اس ٹاٹ سے منگتوں کے گزارے نہیں ہوتے، اس ٹاٹ سے منگتوں کے گزارے نہیں ہوتے،
جھولی میں اگر ٹکڑے آقا تمہارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے ہم جیسے نکموں کو، ہم جیسے نکموں کو گلے کون لگاتا، ہم جیسے نکموں کو گلے کون لگاتا، سرکار اگر آپ ہمارے نہیں ہوتے، سرکار اگر آپ ہمارے نہیں ہوتے، یہ ناز انداز ہمارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے آقا تمہارے نہیں ہوتے، جھولی میں اگر ٹکڑے۔ اللہ کریم نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، ماشاءاللہ۔ اللہ کریم نے فرمایا کہ میں اپنے محبوب نو عالمین دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، عالمین دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ اللہ کریم دا اے ارشاد ہے تے اللہ کریم نے فرمایا، میں عرض کیتی مالک و مولا اپنا بھی تے تعارف کرانا، فرمایا الحمدللہ رب العالمین، میں رب عالمین دا محبوب رحمت عالمین دے واسطے۔ ساڈی پنجابی بولی ہے، سادی گل کراں، علماء کرام دے جمع غفیر دے اندر تے اللہ خالق کائنات نے فرمایا کہ جدا جدا میں رب اوندا میرا محبوب مصطفیٰ بن کے آیا ہے۔ عالمین دی گل ہے نا، عالمین واسطے رحمت، اور رب عالمین دا اے عالمین دے واسطے دے رحمت دا مقام او بڑا برال برائے، رحمت دا مقام او بڑا برال برائے۔ ایک مثال دے کے میں ایدی تھوڑی دی تشریح کرانگا چار گلاں دے اندر، تے چارے گلاں پیغام دی طرح توڑے تک پہنچان دی میں کوشش کرنی ہے۔ رحم کرنا ہوئے نا، رحم کرنا۔ تقریر شروع ہے، پڑھے لکھے حضرات نال میں متوجہ دا طلبگار ہوماں تے نہایت توجہ میری بات تے کرنی ہے۔ رحمت بڑی اچھی شے دا نام ہے، رحمت بڑی اچھی شے دا نام ہے، او دے نالوں کئی درجے تھلے آ رحم، او دے نالوں کئی درجے تھلے آ رحم۔ رحم کرنا تے جیڑا بندہ رحم کردا ہے، مثال میں اور آسان گل کرنے واسطے دے دینا کہ پیر سید نوید حسین شاہ صاحب رحم کیتا سبحانی صاحب تھے، سبحان اللہ بولنا ہے یا تھوڑا جیا۔ میں بات کیتی عالمین بڑی اچھی شے دا نام ہے، عالمین اور ہے، میں صرف رحم دی گل تیرے تک پہنچانا چاہنا۔ عالمین تے بڑی دور دراز دی گل ہے،
چھوٹی جی بات کی تھی کہ قبلہ شاہ صاحب نے رحم کیتا سبحانی صاحب تے کدے تے جان دیو سبحانی صاحب نے طارق سبحانی صاحب تے پیر صاحب نے رحم کیتا اے دے اندر 4 شرطاں نے اس لفظ دے اندر او 4 شرطاں ہون تے پیر صاحب جڑے نے او رحم کر سکتے نے ورنہ رحم نہیں کر سکتے کنیاں نہ توجہ نال میری بات سننی کنیاں 4 شرطاں او ہون تے پیر صاحب سبحانی صاحب تے رحم کر سکتے نے میں پھر گل دہرانا عالمین بڑی اچھی شے دا نام ہے رحمت بڑی اچھی شے دا نام جے میں گل رحم دی کرن لگا تے رحم جیڑا ہے وہ رحمت دے وچوں چھوٹے تو چھوٹے تو چھوٹے درجے دا نام رحم ہے تے مثال میں دے گیا کہ قبلہ پیر صاحب رحم کر دے میں قبلہ سبحانی صاحب تے او دے واسطے 4 چیزاں دا ہونا ضروری ہے تے او پہلی گل کیڑی پیر صاحب دا زندہ ہونا ضروری جے پیر صاحب زندہ نے تے رحم کرن گے پیر صاحب زندہ نے تے رحم تے جے پیر صاحب وصال فرما گئے نے قبر وچ ٹر گئے نے ساڈا تے سنیاں دا ایمان ہے میں دنیاوی مثال دینا پیر تے قبراں وچوں بھی جڑا فیض دیندے نے او میرا موضوع نہیں میں رحم دی مثال دے رہا رحم کرنا ہے تے رحم کرن دے واسطے زندہ ہونا بولو بولو زندہ ہونا ضروری ہے لوگ تانا مار دے نے نبی مار گیا نعوذ باللہ من ذالک کہ مٹی اچ رل گیا اور میں کہا چلیا قرآن تے چیخ چیخ کے بیان ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ او عالمین واسطے رحمت ہے او جیڑا رحم کرے او دے واسطے زندہ ہونا ضروری ہے تے جیڑا رحمہ دا بادشاہ ہے جیڑا رحمةً لِلْعَالَمِينَ بن کے آیا ہے پھر او دے واسطے بھی زندہ ہونا ضروری ہے عالمین او تے مقام بڑا ہی اونچا ہے جے رحم کرنا ہے جن نے رحم کرنا ہے او دے واسطے زندہ ہونا ضروری ہے تے میرے نبی نو تے اللہ نے رحمت دا تاج عالمین دے واسطے پا کے کلیا ہے تے پھر ترجمہ امام اہل سنت مولانا شاہ مرزا تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ دے عقیدے دے نال رلدے ہویا جے کر لئیے تے ذوق بھی تازہ ہوئے گا خیرے پھر تسی بول پو اعلیٰ حضرت عظیم البرکت مولانا شاہ مرزا تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے میں تو زندہ ہے واللہ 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 میری چشم میں عالم سے چھپ جانے والے
تو بعد خطیب الاسلام دا خطاب ہے. میں جلدی جلدی اپنی گل مکاؤں گے. حضرات گرامی ابن ماجہ دی حدیث، ابن ماجہ دی حدیث ہے. تیرے تے میرے لجپال آقا نے فرمایا اے لوگو نبیاں تے ولیاں دے جسم نو اللہ نے حرام قرار دے دیتا ہے کہ مٹی انہاں نو کھا نہیں سکتی. مٹی تے حرام کر چھڈیا جے، مٹی تے حرام کر چھڈیا جے. حدیث ابن ماجہ دی ذمہ داری نال گل کرن دا یادیاں فرمایا میں تے نبیاں دا مقام تے بڑا براء البرائے اولیاء دیاں شاناں دا کیا کہنا. میں دعوت عشق و عمل دینا سجنا جے نبیاں دا جے نبیاں دا تے ولیاں دا جسم زمین نہیں کھا سکتی. تیرا تے میرا نبی تے امام الانبیاء بن کے آیا. جے نبیاں دا ولیاں دا جسم جیڑا او زمین تے کھانا حرام ہے تے پھر میرا نبی تے ہوئے کہ وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء تیرے. وہ نبیوں میں نبی قرآن تے چیخ چیخ کے پیاندائی وما ارسلناک الا رحمت پڑھنا ہے. عمل دی ضرورت ہے. میرے مصطفیٰ نو زندہ مننا پوے گا. سبحان اللہ. اچھی ساری کیا وہ یار زندہ جے رحم کرنا لے واسطے زندہ ہونا ضروری ہے کہ وہ تے رحمت للعالمین بن کے آئے. دوجی بات ہے سنانا علماء دا حق ہے. پیغام حق دا ممبر رسول تے بہ کے لوگاں تک پہنچانا علماء دا حق ہے. عمل کرنا نہ کرنا وہ تے اپنے مقدراں دی گل ہے. ہر ایک تے مقدراں وچ نہیں. دوسری بات کر رہے ہیں. پہلی گل کی پتہ چل گیا زندہ ہونا ضروری ہے. دوسری جدے تے رحم کرنا ہے ان دا علم ہونا ضروری ہے. وما ارسلناک الا رحمت للعالمین. دو جہاناں دا رحمت دا سردار بنا کے تیرے تے میرے نبی نو کلیا. او دے وچوں ایک لفظ میں رحم دا لیا ہے. رحم کرنے واسطے زندہ ہونا ضروری ہے. جدے تے رحم کرنا ہے ان دا علم ہونا بھی ضروری ہے.
ہوں میں سارا لے لگا علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دا علماء دیکھے کول بیٹھے ہیں ایک لفظ دی ہیر پھر بھی جڑی انہوں نے نہیں ہون دینی میں پہلے دسیا میں طالب علم ہاں علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ دے حوالے نال گل کر لگا سونا تے علم دی گل علم دی کہ علم ہونا بولو بولو علم ہونا پہلی گل کیڑی ہے زندہ ہونا دوسری گل علم ہونا ضروری ہے علم دی گل قرآن میں بعد چ پڑھاں گا میں علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دے حوالے نال چھوٹی جی گل کر لواں مدینے دا علاقہ کتوں دا کتوں دا علاقہ مدینے دا جنگل دا باہر علاقہ ہے ایک یہودی اپنیاں بکریاں پہ چراندا ہے ایک یہودی اپنیاں بگیاڑ پیا انہیں دی بکری چک لی بگیاڑ نے بکری جڑی لے لی انہیں ڈگوری پھڑی سوٹی پھڑی لاٹھی پھڑی او دے مگر دوڑ پیا بگیار نے پیچھا پرت کے دیکھیا انہیں کہتے میری چونڈ نہیں چھٹو دوڑ تھک گیا مالک جڑا ہے وہ بھی بڑا چکنا تے بہادر آدمی سی دوڑدا جڑا ہے وہ کول اپڑیا نا آخر کار قصہ مختصر اس یہودی نے بگیار دے منہ دے وچوں بکری دا بچہ کھو لیا سبحان اللہ اچھی ساری بگیار دے منہ چو بکری دا بچہ او دا شکار کھو لیا تو جدو کھو لیا نا تو ڈگوری انہیں کھڑکا کے کہنے لگا ہن سنا ہر ایک ڈنگر دا مالک ایویں تیویں نہیں ہوندا جدو انہیں للکارا مارے نا بگیار نو تو بگیار بولیا علامہ جلال الدین سیوطی نے نقل کیتا بگیار اپنی بولی اندر نہیں بلکہ انساناں دی زبان وچ بندیاں دی زبان وچ بگیار بولیا تے بول کے کہنے لگا بھائی کسے دا شکار منہ وچ آیا نہیں کھوئی دا منہ وچ شکار آیا او نہیں کھوئی دا یہودی حیران پریشان ہو گیا کہ اے بگیار گلاں بندیاں والیاں پیا کردا ہے ہائے ہائے اونچی یار بولو ہے بگیار تے گلاں بندیاں والیاں انہیں بکری دا بچہ بھی تھلے رکھیا تے کہنے لگا پہلا تے مینوں یہ گل سمجھانا کہ اے تو بگیار تے گلاں بندیاں والیاں پہ کرنا بولیاں بندیاں والیاں پہ بولنا ہن توجہ مسجد قادریہ رضویہ دے اندر خطیب پاکستان دے کول رہن والے ہو ایک فکرہ کہنے والا تو دے سارے اندر میں عشق جڑا چیک کرنا ہے بگیان نو او یہودی بول کے کہنے لگا او تو بندے والیاں گلاں پہ کرنا خیر ہی انہیں کہا یہ تو بھی اگے دی گل دساں کہندا بول کہندا جا مدینے رب دا محبوب آ گیا ہی او ایڈا شانہ لائی او اینے مقام لائی او اینی عزت لائی کہ ازل تو لے کے ہن تک جو ہو گیا ہے اور نبی گلاں ساریاں جاندا ہی انہیں آکھا چلا نہ ہوئے تے کدی بگیار بولیاں نے بندیاں لیاں کہندا کیوں نہ بولا جڑا مدینے آ گیا ہی او ازل تو لے کے ہون والیاں گلاں نو اج کے دن تک جاندا ہی یہ اگلی گل کرا تو سبحان اللہ اونچی کہے تے میرا بھی روح تازہ ہوئے گا انہیں کیا میریاں اج تک نہیں جاندا او قیامت کرے آن والے وقت نو ہی جاندا اور قیامت کران والیاں گلاں نوں نہیں جاندا بغیار جڑا گلاں پہ کردا ہے نالے دعوت پہ دیندا ہے کہ جا مدینے اللہ دا یار اللہ دا رسول آ گیا ہی تے انہیں کیا دلیل چاہیے ہے یہودی بولیا تے کہنا دلیل انہیں کہتے ایمان پکا نہیں ہویا کہ میں بغیار تے کلام میں بندیاں والا پہ کرنا کہندا ہے اور ثبوت چاہیے فرمایا جا کے دیدار تو یوندا کر لے تیرے آن فکر تیریاں بکریاں دا رکھا میں بن جانا سرکار کی آمد مکی کی آمد مدنی کی آمد منچار کی آمد دارائے رسالہ انہیں آکھا تو جا تیرے آن تک تیریاں بکریاں دا راکھا میں بننا وا
اچھا جی تو بننا ہے تو میں قرآن پڑھنا ایتے بغیر دی زبانی دسیا تیرا تے میرا نبی کنا علم رکھدا ہے اجل تو لے کے اس ویلے تک اوتھوں لے کے قیامت تک میرا نبی علم رکھدا ہے اے تو میں قرآن جو مثال دے کے بات کرن لگا سلیمان دے کول ایک بندہ بیٹھا جڑا علم من الکتاب یعنی کہ علم کر رکھدا ہے کتاب دا تھوڑا جیا تے سلیمان دے نہیں اے سلیمان علیہ السلام دے نہیں او کیڑا جڑا تکتے بلکیس جلدی میرے کل لے کے آوے کہ جنہ دا اینے ٹائم دے اندر کوئی آندہ اینے ٹائم دے اندر کہ جدے کل علم کتاب ہے جدے کل کتاب دا علم موجود ہے علم من الکتاب او بولے آوے تے بول کے آندہ وے حضرت جی پریشان نہیں ہو حضرت جی پریشان نہیں ہو میں بلکی دا تک لے کے آنا کیا کنے چرچ لے کے آنا ہے انہیں کا فرد الیہ کتابک کہنے لگا کہ تسی اپنی آنکھ بند کرو تے پھر اپنی آنکھ نو کھولو اینے کو ٹائم دے اندر اینے کو ٹائم دے اندر اینے کو ٹائم دے اندر 1500 میل تو دور تختے بلقیس پہ آیا وے تے وہ آ گیا قرآن پہ آندا ہے میں کیا لوکاں نے کیا علامہ شباد رضا صاحب نبی نو کندے پیچھے دا نہیں پتا نبی نو علم ہوندا تے او انج کر لیندا نبی نو علم ہوندا تے او گل کیوں نہ کر لیندا نبی نو علم ہوندا اپنی بیوی دی گواہی کیوں نہ دے لیندا میں کیا چلیا جڑا نبی سلیمان دی بارگاہ دے اندر بہن والا ہے جڑا نبی سلیمان دے قدماں وچ بہن والا ہے تے علم من الکتاب کتاب دا کچھ علم جانن والا ہے کتاب دا کچھ علم جانن والا او تے اکھ کھولن تو پہلا تل کے بلقیس لے آ سکدا ہے جڑا سلیمان دے قدماں وچ پوے او شان رکھدا ہے تے جڑا محمد عربی دے قدماں وچ بہ جائے کلمہ بھی پڑھے تے آنکھیں کاندے پیچھے کا نہیں پتا پھر آندہ قرآن پڑھو تے قرآن ہی پڑھی ہے قرآن آندہ جڑا کتاب دا تھوڑا جا علم رکھتا علم من الکتاب تھوڑا جا علم رکھنا اللہ اور 1500 میل دور تختے بلقیس پہ آئے آنکھ کھولن تو پہلا لے آ سکتا ہے امام الانبیاء ان دے نالوں بھی کٹیا پہ سمجھنا ہے پھر انا سی قرآن تے سنت مننے قرآن تے سنت مننے کٹا مننے آئی قرآن تے آندہ جڑا علم من الکتاب تھوڑا جا علم کتاب رکھنا والا ہے او دا شان ہے تے قدم سلیمان علیہ السلام دے انہاں کول بہن والے دا اے شان ہے تے میرا نبی تے سلیمان دا بھی نبی بن کے آیا ہے ٹلی سبحان اللہ نہیں یار اچھی سبحان اللہ میرا نبی تے موسیٰ دا نبی او علم من الکتاب تے میرے نبی دا بھلا کی شان ہے وَعَلَّمَكَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا من الکتاب او 1500 میل دور تو تختے بلقیس لے آ سکتا ہے تے جڑا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ خباست دی عینک اپنی آنکھاں تو لا عشق مصطفیٰ کی شمع جلا تے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عظیم آدھی شان دا تینوں پتہ چل جائے گا میرا وجدان آندے جو سلیمان دا امتی کتاب دا کچھ علم رکھنا لا او آنکھ کھولن تو پہلا تختے بلقیس لے آ سکتا ہے تختے بلقیس لے آ سکتا ہے تے میرا نبی گنبد خضرا وچ رہ کے جامعہ قادریہ رضویہ وچ بہ کے میلاد منان والیاں دا نظارہ بھی کر سکتا ہے تے سماعت بھی کرتا ہے وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا فرمایا کہ او لے آ سکتا ہے کہ میرا نبی سادہ میلاد پڑھنا میلاد منانا دیکھ نہیں سکتا ہے سن بھی سکتا ہے زندہ ہونا علم رکھنا زیدہ کرنا ہے او دا علم رکھنا او دا علم رکھنا
ضروری ہے. تیجی گل پلے ہونا سبحان اللہ زندہ ہونا بولو بولو زندہ ہونا علم رکھنا ضروری ہے تو کچھ پلے ہونا بھی رحم پلے ہون تو بغیر بھی نہیں جی ہوندا کچھ جہے پلے کچھ نہیں نا وہ رحم کر سکتا نہیں. تے میرا نبی تے امام الانبیاء نبی آدم دا بھی نبی ہے نوح دا بھی نبی ہے ابراہیم دا بھی نبی ہے اسماعیل دا بھی نبی ہے یعقوب و یوسف دا بھی نبی ہے. میرا نبی سیدزادے بیٹھے نے جے کچھ پلے ہون دی مثال میں چھوٹی جی دے دیا حضور اجازت ہے ماشاءاللہ. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دوترا سن دے پائے ہو تے حاتم تائی دا پوترا حاتم تائی دا پوترا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بولو چاہ یار دوترا گلاں پہ کرتے ہیں. حاتم تائی دا پوترا کہنے لگا میرا دادا اینا سخی پلے ہوندی گل سنا لگا اینا سخی کہ وہ بڑا بڑا محل تے ساتوں دے دروازے منگتا منگن واسطے آیا ایک بوئے بڑھیا انہوں میرے دادے نے خیر پایا خالی نہیں موڑیا اگر وہ دی چوڑی نہیں نہ پریچی وہ دا کچھ نہیں بنیا وہ دوجے دروازے آیا میرے دادے پھر دیتا تیجے دروازے آیا میرے دادے پھر دیتا چوتھے دروازے آیا میرے دادے پھر دیتا پنجویں دروازے آیا پھر دیتا چھٹے ستویں سات دروازے بڑا محل ایک منگتا ستاں بوئیاں چو منگن واسطے کدی آیا نا تے میرے دادے نے منع نہیں کدی کیتا تے میرے کملی والے دا دوترا مسکرایا مسکرا کے کہنے لگا سنا نہیں یہ گل کہتا ہاں جی سنا نہیں یہ گل قبلہ پیر نوید حسین شاہ صاحب وہ بولیا تے بول کے کہنے لگا میرا نانا مدینے چلیندا سی اونچا اونچا سبحان اللہ بول نہیں کرا انہوں نے کہا تیرا دادا تے او دا بڑا بڑا محل تے ساتوں دے دروازے میرا دادا نے دا مدینے تے محل کوئی نہیں تیرے دادے دا بڑا محل تے سات دروازے ایک آیا ستاں دروازیاں چو آیا تیرے دادے دی شان ہے کہ انہیں کدی موڑیا نہیں تے میرے نانے دا محل بھی کوئی نہیں جڑا بوہا لگا ہے نا وہ دے اگے بوری دا ٹاٹ ٹنگیا ہویا ہے او میرا نانا سی جڑا مدینے چلیندا کہنے لگے اللہ دی قسم ہے اگر منگتا منگن آیا اگر منگتا منگن آیا اگر منگتا منگن آ گیا میرے نانے دے بوئے تے میرے نانے نے دے دیتا سنی دے دیتا قیامت تک انہوں دوبارہ کسے بوئے تے جا کے منگن دی لوڑ نہیں سی پیندی. تے پھر میرا ایمان ہے کہندا پھر میرا وجدان میں کہنا قبلہ شاہ صاحب منگتا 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 سلطان مدینے والے دا منگتا منگتا پر منگتا سلطان مدینے والے دا منگتا
کول کچھ ہے کہ نہیں میں گل کرنا چاہتا تے حدیث پڑھنا علماء بیٹھے تیرے تے میرے نبی فرمایا لوگو واللہ یوتی انا قاسم فرمایا لوگو خزانے تو میرے رب دینے خزانے تو میرے رب دینے پر مینوں تقسیم بنان والا کھلیا خزانے تے ہوندے پھر صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دا جمع غفیر علماء اکرام بیٹھے غلطی ہو گئے معاف فرمانا میری اصلاح کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بادشاہت دے 2 وزیر آسمانہ ترین دے کنے وزیر میری بادشاہت دے وزیر 2 آسمانہ ترین دے 2 زمین ترین دے کملی والے ہو کے لے فرمایا آسمانہ تے جڑے رہن دے نا او ایک جبرائیل تے دوجا میکائیل سبحان اللہ اچھی سری پھر ایک باری پیار نہ سننا ایک جبریل ایک میکائیل تے دنیا تے یا رسول اللہ کون فرمایا ایک ابو بکر صدیق دوجا عمر فاروق ایک ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گولے دے تاجدار پیر نصیر الدین نصیر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا نام لب پہ ابو بکر و عمر عثمان و علی کا نام لب پہ آتا ہے ابو بکر و عمر عثمان و علی کا کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے ہیں اور جڑا نبی دے اللہ اکبر کبیرہ میرے کہن تے جڑا مصطفیٰ دے عرش صحابی نو جنتی مندہ اونچا باں کٹ کے سبحان اللہ پھر ایک باری پکار کے کہا سبحان اللہ شان صدیق فاروق دا میں کی دساں کیتا اللہ میں جننا دایو چان کام سبز گنبد تے اندر جو بچدی سپاں کملی والے تے یاراں دے کم آ گئی سبز گنبد تے اندر جو بچدی سپاں کملی والے تے یاراں دے کم آ گئی لین خوشبو ہوئے دل سے حبیب خدا آئی جنت دے وچوں سوا دے سوا او چھو کے لنگے جدوں گیسوئے مصطفیٰ جاندی جاندی بہاراں دے کم آ گئی چھو کے لنگے جدوں گیسوئے مصطفیٰ جاندی جاندی بہاراں دے کم آ گئے حضرات گرامی دو وزیر آسمان تھے دو وزیر میرے نبی کے دنیا تھے اللہ کریم فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین چوتھی گل کراتے آخری میرا بیان ختم ہے حضرات گرامی پہلی گل ہے کہ زندہ ہونا ضروری ہے دوسری گل ہے کہ علم رکھنا ضروری ہے تیسری گل ہے کہ کچھ ہونا پلے ضروری ہے چوتھی گل سن تے سبحان اللہ ڈٹ کے آ چوتھی گل جن رحم کرنا ہے وہ دا موقع تے کول موجود ہونا ضروری ہے پہلی گل کیڑی سی پہلی زندہ ہونا بولو بولو کی دوجی گل علم رکھنا تیجی گل کچھ پلے ہونا چوتھی گل موقع تے کول موجود ہونا ضروری ہے
تے آپا قرآن کو پوچھنے آ بیان ختم کہ نبی ساڈا ساڈے کول ہے کہ نہیں قرآن کو کدے کولو حدیث یا روایت وہ نہیں پڑھتے آپ صرف قرآن کو پوچھنے ہیں قرآن آدھے النبی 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 اولا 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 بالمؤمنین من انفسہم جنہیں نا نحن اقرب الیہ من حبل الورید اللہ شاہ رگنا لو بھی نیڑے آ ایمیں پڑھ النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ کریم نے فرمایا لوگو میرا محبوب مومنہ دے دل نالوں بھی زیادہ قریب ہے النبی اولا بالمؤمنین من انفسہم میرا نبی اللہ فرمایا میرا محبوب النبی میرا نبی النبی اولا بالمؤمنین من انفسہم وہ تے انہاں دی جاناں نالوں بھی زیادہ قریب ہے جدوں اے چار گلاں تے ایمان رکھے گا پھر قرآن تے عمل ہوندا ہی وما ارسلناک جے مننا ہی نہ مصطفیٰ نو کہ وہ عالمین واسطے رحمت بن کے آیا ہے تے او تاں مننا پڑے گا کہ سونے نبی نو زندہ بھی مننا پڑے گا انہاں نو علم والا بھی مننا پڑے گا با اختیار بھی مننا پڑے گا کول موجود بھی مننا پڑے گا پھر عمل ہوئے گا وما ارسلناک الا رحمتا للعالمین وآخر دعوایا ان الحمدللہ